بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بھرا آہندا، ویر جی، پھر ہمارا روز سکول سے بھاگنے والا فیصلہ ٹھیک تھا۔ آج الحمدللہ کوئی افسوس نہیں ان پڑھ ہونے کا، ہم کمنٹس لکھ پڑھ سکتے ہیں، it's enough۔ بالکل ٹھیک اے۔ میرے نال جیہڑے منڈے میٹرک چوں فیل ہو گئے سن نا، اوہ ٹائم سر کوئی سعودی عرب ٹر گیا، کسے نے اپنا کاروبار کر لیا، دھکے ٹھڈے کھا کے اوہناں دا ویاہ ٹائم سر ہو گیا۔ اوہناں دے اج کل چار چار پنج پنج بچے نیں۔ تے میری الحمدللہ اک بیٹی اے 36 سال دی عمر چ۔ دعا کرو اللہ پاک ایہنوں وی زندگی صحت دیوے تے اللہ مینوں 10-15 بچے دیوے، ایہدوں وی زیادہ دیوے، کیونکہ سانوں ایہناں نے تعلیم چ پا کے بدقسمتی اے کہ جی اگوں اسیں انٹر کیتا، بیچلر کیتا، ماسٹر کیتا، ایم فل کیتا۔ جس دن میرے ہتھ چ طاقت آئی نا، میں سب توں پہلاں ایف پی ایس سی اور پی پی ایس سی تے پابندی لاواں گا۔ فضول ترین گھٹیا قسم دے پیپراں دی تیاری، ون پیپر دی تیاری کرا رہے نیں۔ کلیمنجارو کیہڑی پہاڑی دا ناں اے تے سرگوسا سی کتھے وے تے فلان کی اے۔ 6-6 سال منڈے اوہ ون پیپر دے ملٹیپل چوائس یاد کردے نیں، جنہاں دا ٹکے دا فائدہ نہیں۔ اس توں بعد جے نوکری ملدی اے 20-25 ہزار دی۔ اینی زندگی ضائع ساڈی کر رہے نیں۔ پہلاں 22 سال انگلش نظام تعلیم چ ضائع کردے نیں، فیر 5-6 سال سانوں اوہ چیزاں پڑھاؤندے نیں جیہڑی ساڈی تعلیم نال جڑیاں ہی نہیں ہوندیاں۔ فیر اوہ 6 سال اوہ گھٹیا ون پیپر دی تیاری کر کے اسیں جدوں نوکری چ جانے آں، اوتھے ہور چیزاں ہوندیاں نیں۔ ایہہ کی ہو رہیا ساڈے نال؟ اوہ منڈے چنگے رہ گئے نیں جیہڑے سعودیہ ٹائم سر ٹر گئے سن، اوہناں دے ویاہ وی ٹائم سر ہو گئے، ہر شے چنگی ہو گئی۔ تے اللہ سارے پاکستانیاں دا جلدی ویاہ کرائے، سانوں ایس انگلش نظام تعلیم اور F P S C, پی پی ایس سی دے عذاب توں نجات دوائے۔ سارے بھرا بولن گے، اوورسیز پاکستانی سارے بولن گے۔ تہاڈے کول تجربہ اے، تسیں اپنی اکھاں نال ویکھن ڈئے او ایتھے لوک کنے خوشحالی نال رہ رہے نیں۔ ہر بندہ اپنی رزق کما رہیا، دوجیاں نوں وی وچوں دے رہیا۔ پاکستان چ لوک سسک سسک کے مر رہے نیں، پر اوورسیز پاکستانی نہیں بولدے، گونگے ہو کے بیٹھے نیں۔ تے ایہناں نوں چاہیدا بولنا۔ تے میری بیٹی واسطے ماشاءاللہ ضرور آکھیو۔